گئی کشتی چ بیٹھ کے ہن دریا پار کرنا حضرت موسیٰ کلیم علیہ السلام تے حضرت خضر علیہ السلام کشتی چ کٹھے بیٹھ گئے سفر جاری ہے مسافرہ نے حضرت خضر علیہ السلام نو پہچان لیا کرایہ بھی نہیں لیا تسا دیکھے نا گڈی چ بندہ بیٹھ جائے کوئی واقع مل جائے تے کرایہ نہیں لیندا جی تسی بیٹھو کشتی والے کرایہ بھی نہیں لیا اچانک کشتی ایک جزیرے تے رک گئی سفر جاری ہے مگر جزیرے تے تھوڑی دیر واسطے رک گئے کشتی والے سارے کشتی والے اتر کے کسی کم دی غرض نہ گئے تے حضرت موسیٰ تے خضر کشتی دے وچ بیٹھے اللہ نے فرمایا خارا کہا جدو بیٹھے نا کشتی دے اندر تے سارے کشتی والے باہر نکلے تے حضرت خضر علیہ السلام نے نویں کشتی او دا ایک تختہ او کھیڑ دیتا توڑ دیتا پکڑ کے توڑیا حضرت خضر علیہ السلام نے جدو کلہاڑی دے نال تختہ توڑیا نا تے حضرت موسیٰ تو برداشت نہ ہویا بول پہ اکھے آگے کیتا جے انہاں تے ساڑھے کلو پیسے بھی نہیں لے آپ نے انہاں دی نوی کشتی توڑ دیتی آگے کیتا حضرت خضر علیہ السلام ایک فرماما لگے میں آکھیا سی نہ چپ رہے آجے بولے کیوں میں تا پہلے ہی آکھیا سی تو آڑے کلو میرے کام برداشت نہیں ہونے جو میں کرنا تو آڑے کلو نہیں وکھیا جانا حضرت موسیٰ کلیم علیہ السلام نے احساس ہو گیا کہ غلطی ہو گئی آکھیا جی ٹھیک ہے میں نہیں بولا دا جو مرضی کرو سانوں کی بولے ہی نہیں میں آسان الفاظ چاہتا ہوں وہ واقعہ سنا رہا جڑا اللہ نے قرآن مجید چ بڑی تفصیل نال بیان فرمایا آکھیا جی جو مرضی کرو سانوں کی منزل مقصود تے پہنچے چل رہے قرآن مجید فرقان حمید اندر اللہ نے فرمایا کہ اچانک جدو کشتی تو اتر کے ٹورے تے ویکھیا بچے پھر کھیل دے چھوٹے چھوٹے بچے کھیل رہے نابالغ اچانک حضرت خضر علیہ السلام نے ایک بچہ دیکھیا انہوں پکڑیا حتی اذا لقی غلاما فقتلا حضرت خضر علیہ السلام نے ایک بچے دے والا تو پکڑیا انہوں گسیٹ کے لے گئے بعد نے لکھیا کہ آپ نے دی گردن انج دا جھٹکا ماریا کہ او دا منکا توڑ دیتا بعد نے لکھیا کہ آپ نے تلوار پکڑی اس بچے دا سیر اتار دیتا قتل کر دیتا حضرت موسیٰ کلیم نبی سان قدر برداشت ہوئے بول پہ فرمایا آکے کیتا بغیر حق دے نا گناہ بے گناہ انہیں تو گناہ بھی نہیں کیتا قتل کر دیتا بچہ حضرت موسیٰ برداشت نہ کر سکے خضر علیہ السلام نے فرمایا میں کیا کیسی قال علم اکل لن تستطیع ما یا صبر میں کیا کیسی تو آڑے کل صبر نہیں ہونا کیوں بولے حضرت موسیٰ پھر چپ فرمایا چلو ہون نہیں بول دا تے آخری موقع دے دو آخری موقع دے دو نار رکھن دا ہن نہیں میں بول دا گرامی قدر حضرات سفر جاری ہے اچانک راج ایک بستی آئی ایک وادی آئی ایک پنڈ آیا کوئی گاؤں آیا کوئی چک آیا ہن اللہ دے نبی حضرت موسیٰ نے بھوک لگی تے خضر علیہ السلام نے بھی بھوک لگی بستی چ گئے جا کے آکھیا کو کھانا مہمان آیا مسافر کھانا دیو بستی والے بڑے اکھڑ مزاج سن انہوں نے آکھیا کوئی کھانا نہیں چلو بستی چو نکلو حضرت موسیٰ کلیم علیہ السلام نے بڑا جلال آیا کہ آپ نے آکھیا جی انہوں نے سانو کھانا بھی نکل آیا حال تک نہیں پوچھیا مسافر قرآن نے مسافر نو وابن سبیل آکھیا وابن سبیل راہ دا پتر راہ دا بیٹا رستے دا بیٹا مسافر دیا بڑی شانہ میرے نبی بیان کی دیا مسافر دی خدمت کر لئی اچٹی داڑی والے بزرگاں نے پوچھو پرانے زمانے مائیاں پانی دے گھڑے لے کے تے پیالے لے کے تے دروازے چ بیٹھیاں رہتیاں سن کو قافلہ گزرے مسافر گزرے تے ٹھنڈا پانی پلانا اجی میں لوگ ہن کولر لگوا دے نے رستے دے اندر نلکے لگوا دے نے مسافراں واسطے انہاں
مسافران کو کھانا بھی نہیں کھلایا جب بستی جو نکلنے لگے نا تو حضرت خضر علیہ السلام نے فرمایا کہ انہاں دی ایک مکان دی دیوار پہ ڈگ دی ہے جھک گئی بالکل ڈگن والی فانطلق حتی اذا اتیا اہل قریہ انہوں نے انج کر کے نا دیوار نو پکڑیا تے سیدھا کر دیتا حضرت موسیٰ کلیم کو نکتے بالکل نہ ویکھیا گیا رہے نہ گیا آپ نے فرمایا انہاں تے سانو آکھیا بھی کچھ نہیں تے انہاں دا بچہ مار آئے ہو تے انہاں سانو کھانا بھی نہیں کھلایا تے انہاں نال بھلا پہ کر دیو دیوارہ سیدھیاں پہ کر دیو حضرت خضر علیہ السلام نے اس ویلے فرمایا قال علم اقل انکا لن تستطیع معی صبرا فرمایا میں کیا کیسی تواڈے کولو صبر نہیں ہونا کیوں بولے حضرت موسیٰ کلیم علیہ السلام اللہ دے نبی سن گل دے پکے قول دے پکے فرمایا جی میں پچھلی بار کیسی آخری باری موقع دیو ہن میں پھر بول پیا ہن میرے واسطے کی حکم ہے اس ویلے حضرت خضر علیہ السلام بولے جڑی آیت مبارکہ میں خطبے دے دوران پڑھا ہوں اتمان میں واقعات سارا سنا دیتا ہوں ادھے اندرو سانو سبق کی ملدا ہے ادھے چ ہیرے کیڑے نے جواہرات کیڑے نے ادھے چ لال کیڑے نے او میں ہن آپ احباب نو عرض کرن لگا واقعہ میں سوات ذرا تفصیل نہ نہیں سنایا کہ چونکہ میں صرف واقعہ نہیں نہ سنانا واقعے دے وچ جو سانو سبق ملدے او عرض کرنے اصل جڑا مقصود ہے شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات اللہ نے قرآن مجید کے اندر ارشاد فرمایا حضرت خضر فرمان لگے قال هذا فراق بینی و بینک قال هذا فراق بینی و بینک سأنبئک بتأویل ما لم تستطع علیہ صبرا حضرت خضر علیہ السلام نے فرمایا هذا فراق بینی و بینک فرمایا پس ہن تیرے میرے درمیان فراق ہے ہن ساڈی جدائی ہے ہن ساڈے درمیان جدائی آگئی ہن اسی کٹھیاں نہیں رہ سکدے پتہ چلیا جدائیاں دا ذکر بھی قرآن ہے ہجر دا ذکر بھی قرآن ہے نوجوان پتہ لگیا فراق دا ذکر بھی قرآن دے اندر ہے اس میں چھوڑے دا ذکر بھی قرآن دے اندر ہے فرمایا قال هذا فراق بینی فراق بینی و بینک ہن تیرے میرے درمیان جدائی ہے تیرے میرے درمیان جدائی ہے میاں محمد بخش نے دا ترجمہ جب فرمایا آپ فرماتے ہیں لے او یار حوالے ربی دے ہمیشہ جدائی رب ملایا کہ آن ملا گے اور امید نہ کائی اے رب ملایا کہ آن ملا گے اور امید نہ کائی نوجوانوں قرآن نے فراق دسیا جدائیاں بھی دسیاں جے میں جدائیاں دا ذکر کرا حضرت بابا آدم تے حوا جڑے ملے زمین تے آئے تے زمین تے آؤندیاں جدائی پہ گئی زمین تے آؤندیاں بھی چھوڑا پہ گیا حضرت بابا آدم سری لنکا اترے اما حوا جدے دے اندر اتریاں اللہ دے نبی حضرت بابا آدم علیہ السلام حضرت حوا نو کتنے 100 سال ڈھونڈ دے رہے نوجوانوں پھر جا کے مقام عرفات دے اندر ملاقات ہوئی پتہ لگیا انسان جدو زمین تے آیا پہلے دنی جدائیاں لگے آیا پہلے دنی جدائیاں تے بھی چھوڑے نال لگے آیا نوجوانوں دنیا دے اندر غم لگے آیا تکلیفہ لگے آیا کہ میں جدائیاں آدم تے حوا دی عرض کرا پھر بھی بڑی لمبی ہے کہ میں ابراہیم تے اسماعیل دیاں جدائیاں عرض کرا لمبیاں نہیں کہ میں یوسف تے یعقوب دیاں جدائیاں سنا
جاواں اللہ نے قرآن کے فرمایا وَبْيَضَّتْ عَيْنَاهُ مِنَ الْحُزْنِ فرمایا پتر دی جدائی چ رو رو کے باپ دی اکھاں دی بینائی چلی گئی پتہ لگیا نوجوانوں جدائیاں بڑیاں پرانیاں نے میاں صاحب رحمت اللہ علیہ فرما دے نہیں جڑ ویلے حضرت خضر تے موسیٰ دی جدائی دا ویلا آیا فرمایا قول ھذا فراق بینی و بینک میاں صاحب فرما دے نے اساں تساں قد ملنا مڑے کے کئی ہمیشہ جدائی رومن پھل محمد بخشا کہ رج نہیں شاخ ہڈائی رومن پھل محمد بخشا کہ رج نہیں شاخ ہڈائی حضرت موسیٰ نے آگے آجاتے میں رجے آئی نہیں اجے تے ساڑی ابتدائی ہوئی تے جدائیاں ہی پہ گئیاں نے رومن پھل محمد بخشا کہ رج نہیں شاخ ہڈائی اکھا جی بس ہن میری تو آڑی جدائی ہے اسی کٹھے رہ سکتے بولو گے ہن نہیں کٹھے رہ سکتے تو آڑی ساڑی جدائی قال ھذا فراق بینی و بینک حضرت موسیٰ کلیم نے آکھا جی ٹھیک ہے وعدے دے مطابق ہن میں جانا ہی جانا میں آپ آکھا سی آخری موقع دیو ان حضرت خضر علیہ السلام پھر او بھی خضر سی نا علمہ والا او علم لدنی پچھلے جمعے تسا سنیا علم لدنی کنو کہندے حضرت خضر علیہ السلام نے فرمایا آؤ پھر ہن میں تو ہنو دسا کہ میں اس سارا کچھ کیوں کیتا ہے فرمایا سنو سَوْنَبِّ کو بِتَعْوِيلِ مَا لَمْ تَسْتَطِعْ عَلَيْهِ صَبْرًا ہن اونا چیزاں دی طویل دساں ہن میں گل کراں تو انہوں مطلب دساں کہ میں کیوں کیتا جنہ چیزاں تے تو آڑے کل صبر نہیں ہویا حضرت موسیٰ نے فرمایا دسو جی حضرت خضر علیہ السلام نے فرمایا کہ او جڑی کشتی سی نا اصل کشتی سی نویں انہاں ساڑھے کو کرایا بھی نہیں لیا آپ نے فرمایا او جڑی کشتی سی نا او اما السفینۃ فکانت لمساکین او جڑی کشتی دے مالک سن نا او مسکین سن کی سن بولو گے میں تو انہوں کو سمجھانا چاہنا میں اس بات سے چاہنا توجہ میرے نور رکھا جے میں بڑیاں کتاباں ترجمہ دے حساب نال پڑھ کے پھر ہیرے چن کے لے ہونا تو اڑے واسطے فرمایا فکانت لمساکین او کشتی مسکین نہ دیسی اس دریا دے دوسرے کنارے تک بڑا ظالم بادشاہ او قبضہ گرو پہ او کی کر دے کہ جدوں نویاں کشتیاں کو لے کے آن دینے تے او نویاں کشتیاں رکھ لیں دے تے پرانیاں انہوں نے دے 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 قبضہ کر لیں دے نویاں کشتیاں پھر او کاروبار کر دے نویاں کشتیاں ہر گاہ دا دل کر دے نوی کشتی چ بیٹھا نویاں کشتیاں بادشاہ کھولیں دے پرانیاں دے دے فرمایا میں انہاں دی نوی کشتی دا تختہ اس واسطے اکھیڑ دیتا کہ جدو پار جاون گے نا تے اگے مسکین نے او بادشاہ انہاں دی کشتی چ جدو عیب ویکھے گا نا کہ اے تے ٹٹی ہوئی ہے او انہاں کول کھوے گا نہیں تے انہاں دا کام چلدا ہی رہے گا آسی اصل وجہ ہن گرامی قدر حضرات اے دے وچ سانو سبق کی ملدے نے اے دے وچ نچوڑ کیے بے شمار نے مگر میں ایک دو عرض کراں اہل علم نے ارشاد فرمایا کہ جدو ایک کشتی چ بیٹھے سن تے ایک چھوٹی جی چڑیا آئی چڑیا تے آ کے کشتی دے کنارے تے بیٹھی تے اس چڑیا نے اپنی چونج دے اندر دریا چنا سمندر چ کرا لیا منہ وچ تے حضرت خضر علیہ السلام نے فرمایا موسیٰ آ جڑا تیرا تے میرا علم ہے نا اے رب دے علم نو اینا بھی نہیں گھٹا سکتا جنہ سے چڑی دے پانی دے منہ دے پانی نے سمندر نو گھٹایا اسی اینا بھی نہیں رب دے علم نو گھٹا سکتا
فرمایا آ سمندر تے متناہی ہے نا کوئی حد ہے او دے سمندر تے لا متناہی نے تے جے اس چڑی دے ایک چنج پانی دے نال ایک قطرے دے نال سمندر نو فرق نہیں نہ پیندا تے میرے تے تیرے علم دے نال بھی رب دے علم نو کو فرق نہیں پیندا ساڈا علم کچھ بھی نہیں حضرت خضر علیہ السلام نے فرمایا کہ آؤ ہن میں تانوں توجیہ دساں تعویل دیواں کیوں میں تختی دا کشت او تختہ اکھڑیا کیوں دے پشتے توڑے فرمایا کشتی سی مسکینہ دی مفسرین فرماتے ہیں کہ 10 بھائی سن کشتی دے مالک انہاں وچ 5 اپاہج سن معذور سن 5 تندرست سن پر ہن غریب حضرت موسیٰ کلیم علیہ السلام نو حضرت خضر نے دسیا کہ آ جڑے 5 نے نا ایک کمائی کر کے تے انہاں 5 نو بھی پال دینے تے اپنے آپ نو بھی پال دینے ہن مسکین اتھے امام شافعی رحمت اللہ علیہ نے کہ بڑی محبت دا نقطہ ارشاد فرمایا حضرت امام شافعی رحمت اللہ علیہ فرماتے ہیں ایک ہوندے نے مسکین تے ایک ہوندے نے فقیر فرماتے ہیں مسکین تے فقیر دا فرق ہے بے قرآن نے دسیا کہ مسکینہ کل کشتی ہے مسکین او مسکینن ذا مطربہ پر جیڑا ہوئے نا فقیر او دے کل کچھ بھی نہیں ہوندہ پلے رزق نہیں بندے پنچھی تے درویش جنہ تقوی رب تے انہ رزق ہمیش تو تسی سبحان اللہ کر جا کے بولے آجائے درویش تے فقیر دا آ فرق ہوندہ ہے تے مسکین دا فرق ہے کہ مسکین کل تے پھر کچھ نہ کچھ ہے کشتی بھی ہے پر فقیر پلے کچھ بھی رکھ دا دنیا دا مال رکھ دا نوجوانوں میں تو مسکین تے فقیر دا فرق عرض کراؤں حضرت خواجہ امام الاولیاء تاجدار ولایت حضرت خواجہ با یزید بستمی رحمت اللہ علیہ آپ ایک رات نفل پہ پڑھ دینے اچانک اپنی ککھاں دی کلی وچ بارے آئی کہ مریدانوں فرمایا منو آج عبادت چ لذت نہیں آ رہی انج لگدا ہے جی میں میری کلی چ دنیا دی کوئی چیز ہے مریداں نے جا کے ساری کلی دی صفائی کی تھی عرض کی تھی لجپالا کلی وچ کوئی دنیا دی چیز نظری نہیں آئی حضرت خواجہ با یزید نے نفلان دی نیت کی تھی سلام پھیر کے باہر آئے فرمایا منو لذت نہیں آ رہی انج لگدا جی فقیر دی کلی دے اندر دنیا دی کوئی چیز ہے دوبارہ صفائی کی تھی کچھ نہ ملی آئی پھر جا کے نفلہ دی نیت کر کے باہر آئی فرمایا کچھ نہ کچھ ہے جدی وجہ تو میں عبادت لذت نہیں آ رہی مریدہ نے جا کے ساری چیزیں چک کے صفائی کی تھی جڑے پہلے بستری اٹھایا کہ نوجوانوں بیکھیا بستر دے نیچے ایک کھجور دی گٹھلی ہے ایک کھجور دی گٹک ہے حضرت خواجہ با یزید بستمی نو پیش کی تھی آپ نے فرمایا آئیو کھجور دی گٹھلی ہے جدی وجہ تو میں عبادت لذت نہیں آ رہی فرمایا فقیر دی کلی ہے اتھے دنیا دیا چیزاں دا کی کم ہے نوجوانوں سے حال کوٹا والو قرب و جوار بیانے والو پتہ چلیا فقیر دی کلی دے اندر دنیا داری نہیں ہو دی جیڑا اصلی فقیر ہوئے او دنیا دے مال کٹھے نہیں کردہ عارفان دے سلطان حضرت پیر بہو نے دا رنگ پیش فرمایا کہ آپ فرما دینے جو دیا مر رہنا ہوئے تا دیس فقیران کئی اوجے کوئی سٹے گتڑ کوڑا تے واگ اروڑی سہی اوجے کوئی دے گال علماء اسنو جی جی کئی پھر قادر دے ہتھ ڈور ازاڑی او جیوں رکھے کیوں رہی فقیری کیے فقر کنو کہندے فرماتے نے جیوں دیاں ہی مر رہنا ہوئے
تب ایس فقیران رہیے ہو یا تو چاہنا نہ کہ جوندہ بھی ہمیں پر مریا موتو قبل انت موتو مرن تو پہلے ہی مر جا جے بچنا ہی بھئی فنا دے ویچی بقائے جنہوں آکھلیا سمجھ آ جائے نا فرما دینے جے تو چاہنا کہ جوندیاں ہی مر جائیں تے جڑا پہلے ہی مریا ہوئے انہوں موت نے کی مارنا ہے اے جڑے بابیاں دے دربار زندہ نے نا اسے واسطے کہ انہوں نے موت مار ہی نہیں سکتی کیونکہ موت دے آؤں تو پہلے ہی مر گئے اندروں ہی مر گئے نفس نہیں مار دیتا خواہشات نہیں مار دیتا او جڑے مرن تو پہلے مر گئے پھر موت نے انہوں نے نہیں ماریا دیوے انہوں دیا قبرہ تے بل گئے فرماتے نے جوندیاں ہی مر رہنا ہوئے تا دیس فقیران بھئیے ہو یہ چاہنا ہے فقیری دا بھیس پانا پھر فقیران چا بیٹھ صوفیاء فرماتے نے کہ بچیاں چا بویں گا تے بچہ ہی بن جائے گا عورتہ چا رویں گا تے عورت ہی بن جائے گا سوچ عورتہ والی ہو جائے گی بادشاہاں چا بیٹھیں گا تے دنیا دار ہو جائے گا حریص لوگاں چا بویں گا تے حریص ہو جائے گا لالچیاں چا بیٹھیں گا تے لالچی ہو جائے گا گناہگارہ چا بویں گا تے گناہگار ہو جائے گا بدکارہ چا بویں گا بدکار ہو جائے گا نیکہ چا رویں گا تے نیک ہو جائے گا صحبت تالے ترا تالے کند صحبت سالے ترا سالے کند تے صوفیاء فرما دینے تو بیٹھے آئی چنگیاں کل کر بیٹھے آئی چنگیاں کل کر نیکہ چا بیٹھ کا کہ نیک ہو جائیں بزرگاں چا بیٹھے گا تے بزرگاں والیاں سوچاں تے گلنا کرے گا بچیاں چا بیٹھے گا تے بچیاں والیاں کرے گا تے تو بیٹھے نیکاں چا کر تاکہ تو گلنا بھی نیکاں والا کرے تے تا دیس فقیران بھئیے ہو اگلی گل وقت تھوڑے آپ نے فرمایا او جڑا میں بچہ قتل کیتا سی نا اصل وچ او بچے دے میں دل دے اندر چھاتی مار کے بیکھیا تے اللہ نے مینوں کشف دے ذریعے دسیا کہ او بچہ ازلی کافر ہے تے انہیں رہنا بھی کافر ہے اس بچے دے ماں باپ نو دے نال پیار بڑھے علماء فرما دے کہ اس بچے دا نام سی شمعون بعد نے حسون لکھیا او دی ماں دا نام سی سہوی بعد نے دا نام رحمی لکھیا تے او دے باپ دا نام سی سلاس بعد نے عریض لکھیا آپ نے فرمایا کہ بچہ کافر سی ازلی طور تے اللہ نے او دے متھے تے لکھ دیتا سی کافر انہیں رہنا بھی کافر سی ماں باپ نے اپنے بچے نہ پیار اتنا سی کہ جدو بچے نے جوان ہونا سی تے انہیں اپنے ماں باپ نے بھی کافر کر لینا سی تے ماں باپ نے اپنی اولاد دی محبت دی وجہ تو کافر ہو جانا سی تے آپ نے فرمایا کہ میں وہ بچہ ہی قتل کر دیتا اللہ دے حکم دے نال کہ نہ روے نہ دے ماں باپ دی وجہ تو کافر ہون تائیوں رب نے قرآن چ فرمایا انما اموالکم و اولادکم فتنہ فرمایا مال تے اولاد فتنہ ہے کدے کدے ویکھیا اولاد دی محبت وچ بندہ کی کر جاندا سنو میرے نبی نے ارشاد فرمایا ان الولد مبخالت مجبانت میرے نبی نے فرمایا بے شک اولاد بخل تے بزدلی دا سبب ہوندی ہے غور کریا جو میری گل توجہ ہے میرے نبی دی حدیث پاک دا مفہوم سنو فرمایا بے شک اولاد مبخالت انسان بخیل بنا دیں دی کنجوس انسان کے اندر دولت میں اپنی اولاد لی کمائیے انہوں میں مسیحت بنا دیتی تو بچان دا کی بنے گا اولاد دی خاطر انسان اپنا پیسہ اللہ دی راہ دے بھی خرچ نہیں کردا انسان بخیل ہو جاتا جی میں اللہ دی راہ خرچ کر دیتے تو میری اولاد دا کی بنے گا تو مجنباتن انسان نو بزدل بھی بنا دیں دی اولاد جتھے انسان کو چپ نہیں نہ کیتا جاندہ اولاد دی وجہ تو بندہ اتھے بھی چپ کر جاندہ بزدلی وکھا دیں دے جہاد تے نہیں جاندہ کیوں میں مر گیا میں گرفتار ہو گیا تو میرے بعد میری اولاد دا کی بنے گا گرامی قدر حضرات انسان اولاد دی محبت کی نہیں کروا دیں دی علماء نے
فرمایا کہ او بچہ چکے ہے تے چھوٹا سی مگر ڈاکواں دے نال رہندا سی تے علاقے چ ڈاکے چھوٹے موٹے ڈکیتیاں کردا سی گناہگار بھی بڑا سی ہے بھی کافر اودی وجہ تو اودی ماں باپ نے بھی کافر ہو جانا سی آپ نے او بچہ ہی مار دیتا پر حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہما فرماتے ہیں اس بچے دے مرن تو بعد او دے بدلے چ اللہ نے دے ماں پیاں نو ایک بیٹی عطا کیتی اس بیٹی چ 70 نبی پیدا ہوئے بولو سبحان اللہ ویخ رب دے حضرت خضر علیہ السلام دی نگاہ کتنے تک کم کر رہی سی ویخ والی دی نگاہ فرمایا میں دینوں مار دیتا پر او دے ماں باپ نو اللہ نے اولاد عطا کی تھی تے بیٹی عطا کی تھی جو 70 نبی پیدا ہوئے میری ملت نوجوانوں پتہ چلیا کہ اولاد دی تربیت انسان نو چنگی کرنی چاہیے ہے نا تاکہ کدھر اولاد دی وجہ تو انسان نو شرمندگی دا سامنا نہ کرنا پڑے آئیے اگلی بات سنیے آپ نے فرمایا کہ او جڑی میں دیوار سدھی کیتی سی نا پینڈ والے سانو کھانا تے نہیں کھلایا پر سانو پینڈ والے نہ کی لگے اساں تے دیوار والے عمل ویکھنا سی عرض کیتی حضور او دیوار کی نہ دی آپ نے فرمایا 2 یتیم بچے سن ایک دا نام سی اسرم تے ایک دا نام سی سریم باپ دا نام سی کاشہ فرمایا دیوار کیوں سدھی کی تھی آپ نے فرمایا کہ وکان ابوہما صالحا اس جملے تے غور کرے فرمایا دیوار اس واسطے سدھی کی تھی کہ اس دیوار دے نیچے انہاں دے باپ نے مرن تو پہلے ایک خزانہ دفن کیتا سی بچے اجے چھوٹے تے یتیم نے اگر دیوار گر جاندی تے لوگاں نے خزانہ لے کے چلے جانا سی تے لوگاں لٹ لانا سی خزانہ تے میں دیوار اس واسطے سدھی کی تھی کہ جب تک دیوار ٹھیک رہے گی بچے جدو جوان ہون گے انہاں نو پتہ چل جائے گا کہ دیوار دے نیچے ساڈے باپ نے ساڈے لیے خزانہ دفن کیتا ہے اپنی دیوار ڈھان گے تے خزانہ رکھن گے تے گزارا سونا ہو جائے گا حضرت موسیٰ نے فرمایا پر انہاں تے بھلا کیتا کیوں جملہ سنو خضر نے فرمایا وکان ابوہما صالحا اس واسطے کیتا کہ انہاں دا ابا بڑا نیک سی انہاں دا ابا بڑا نیک سی اگلی گل حیرت والی سنو مفسرین فرماتے ہیں اونا بچیاں دا باپ نہیں سی اونا دے دادا پھر دادے دا باپ پھر باپ دا دادے دا باپ دا دادا فرماتے ہیں کہ او جڑا نیک سی نا باپ او بچیاں دی 7ویں پشت وچ سی پچھلی 7ویں پشت وچ او نیک سی تے حضرت خضر فرماتے ہیں اس نیک ابے دی وجہ تو میں انہاں تے نیکی کیتی پتہ لگیا ابا نیک ہوئے نا تے اولاد نو صلہ ملدا ہے اولاد نو صلہ ملدا ہے جے باپ نیک ہوئے اس واسطے اللہ نے قرآن مجید فرقان حمید کے اندر بھی فرمایا لہا ما کسبت وعلیہا مکتسبت انسان دے سامنے اوہی ہوندا بیجی ہے کٹ دے جو بیجے گا اوہی کٹے گا تے تو بیجی نیکیاں تیریاں اندہ نسلاں بھی تیریاں نیکیاں دی وجہ تو پھلن تے پھولن یاد رکھا میری ملت نوجوانوں میں ہمیشہ جملہ بولنا اولاد او نہیں کر دی جو ماں باپ کہندے نے اولاد او کر دی جو ماں باپ کر دے نے باپ نماز پڑھے گا پتر ویکھ کے ضرور پڑھے گا بچہ چھوٹا بھی ہوگا نا بالکل چھوٹا 2-4 سال دا انہوں نماز دا پتہ نہیں ہوندہ مگر جدو باپ نماز پڑھے ماں نماز پڑھے تے بچہ مسلح تے کھلو کے او بھی اومے دیا ادامہ کر دے حالانکہ انہوں پتہ تے نہیں نہ ہوندہ کہ نماز کی ہے مگر وہ پڑھ دے پتہ چلے اولاد او کر دیئے جو ماں باپ کر دے نے تو گرامی قدر حضرات پھر ہوئے نہ تے بندہ کرے ہی نیکی پتہ چلے آجے 7ویں پشت چ باپ نیک ہوئے تے نسلانوں سعودہ فائدہ مل دے کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اور اقبال بزرگان دین دے بھی نے وہ فرما دینے کہ باپ نیک ہوئے صرف اولاد نو نہیں او دی اولاد نو بھی سیدھا مل دے تے نیک انسان دی وجہ تو اللہ او دے ہمسایاں دے اتے بھی کرم کر چھڑ دے ایک نیک ہوئے ہن آئیے میں دیتے چند دلائل عرض کرا گرامی قدر حضرات فرمایا گیا کہ اللہ انسان نیک ہوئے تے او دی اولاد او دی ذریت دی حفاظت بھی کر دے انسان جدو گناہ کر دے نا تے یہ سوچ دے کسی نو پتہ نہیں پھڑیا نہیں نہ گیا تے کی کہندہ بچ گیا ہے نا
جب پولیس نے نہیں نہ پکڑیا تے انسان سوچدا میں بچ گیا، کوئی فکر نہیں، پر انسان یاد رکھے تیرا گناہ کدھر لکھیا گیا، تو بھول جانا گناہ کر کے بھی، او ذات جڑی تینوں ویکھ رہی او نہیں بھول دی، نہ تیری نیکی بھول دی ہے تے نہ تیرا گناہ بھول دی ہے۔ مولانا روم رحمت اللہ علیہ فرما دینے مثال انجے دنیا دی جویں کنواں ہوندا ہے، فرما دینے کنویں دے وچ آواز دئیے تے پلٹ کے آندی ہے، انجی انسان دی نیکی بھی پلٹ کے آندی ہے تے گناہ بھی پلٹ کے آندا ہے۔ تیری نیکی تینوں دا ثواب تے ملے گا، مگر ہو سکتا ہے اجر تیری اولاد نو مل جائے، انہوں نہ ملے تے اگلے تیرے پوتریاں نو مل جائے، انہوں نہ ملے تیرے پوترے دے پوتریاں نو مل جائے، اجر ضرور ملے گا کیونکہ پلٹ کے آواز آندی۔ ظاہری طور تے انسان کہنا میں گناہ کر لیا ہے، کسی نے پتہ نہیں چلیا بچ گیا، مگر وہ بچیا نہیں۔ آپ فرماتے ہیں جدو سورج طلوع ہوتا ہے نا یا غروب ہوتا ہے، اس ویلے دیوار دا سایہ بڑا لمبا، دیوار تو سایہ دور چلا جاتا ہے تے دیوار چمت سمجھ دیئے میرا سایہ میں تو دور ہے۔ آپ فرماتے ہیں پر جدو سورج جیوں جو نصف نہار تے دوپہر ویلے آندا ہے نا، سورج جدو اوپر آندا ہے تے او دیوار دا سایہ سمٹ کے تے دیوار دے نال چمٹ جاتا ہے۔ آپ فرماتے ہیں انجی انسان دا گناہ کدے کدے دور چلا جاتا ہے، پر ایک ویلہ آندا ہے کہ او دا گناہ ٹردا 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 او دی ذات نو چمٹ جاندا، انہوں کدے نہ کدے او دی پکڑ ضرور ہو جاندی ہے کسے نہ کسے صورت دے اندر۔ لہا ما کسبت وعلیہا مکتسبت، قرآن دا فیصلہ ہے۔ تو پتہ چلے آکے انسان دی نیکی بھی ہوتے تک پہنچ دیئے تے گناہ بھی ہوتے تک پہنچ دائے۔ توجہ اور اتھے آکے علماء نے ابھی بیان فرمایا، فرما دینے کہ جڑے پاکان دے کام ہوتے نا نیکان دے کام، مولانا روم فرما دینے کار پاکان راہ کے آساد خود مگیر، گرچہ باشد در نوشتن شیر و شیر۔ فرما دینے پاکان تے نیکان دے کام ویکھ کے کدھرے انہاں دے کاماں اپنے ورگا نہ سمجھ لیں۔ موسیٰ علیہ السلام سمجھے کہ حضرت خضر کی پہ کر دینے ایتے غلط ہے، پر جدو انہاں دسیا کہ میں کیوں کیتا ہے، پھر حضرت موسیٰ نو خبر ہوئی ہاں ٹھیک پہ کر دے سن، میں نو غلط سمجھ آ رہی سی۔ فرما دینے پاکا دے کام ویکے تے اپنے تے قیاس نہ کر کہ ہورے اے میرے ورگئی نے، نہیں نہیں۔ فرما دینے لفظ مولانا روم فرما دینے لفظ شیر لکھیا نا، شیر وہ شیر بھی پڑھیا جاندہ ہے تے شیر بھی پڑھیا جاندہ ہے، دیکھن چک جیسا ہی ہے، پر شیر درندہ ہوندہ ہے تے شیر دا مطلب دودھ ہوندہ ہے۔ تے فرما دینے ویکھ دوں لفظہ چ فرق کنا ہے، پر ویکھن چ ایک جیسے۔ فرماتے ہیں انج نیک تے دھام بندے دا فرق ہوندہ ہے، دیکھن چک جیسے لگ دینے مگر کماں دا بڑا فرق ہوندہ ہے۔ تے مثال دیکھے آپ فرماتے ہیں کوئی دکاندار سی نا کریانے دی دکان، تے انہیں توتا رکھا ہے جڑا توتا گلہ کردا سی، رات توتا بولدا سی، تے انہیں گلہ کرنیاں تے گاہکاں دا دل لبھانا، گاہک بڑے راضی رہنے، تے دکاندار نے جدو کدے چلے جانا نا تے توتے نو کہنا ذرا میری دکان دی حفاظت کریں میری دکان دی، تے جے کسی آگے کسی چیز نو ہاتھ لانا تے توتے کہنا خبردار مالک ایتھے نہیں تے کسی چیز نو ہاتھ نہیں لگانا، توتا دکاندار ہی بن گیا۔ مولانا روم فرماتے ہیں ایک دن دکاندار کدھر گیا تے توتا رکھوالی پیا کرے تے اچانک ایک بلی چوہے تے پیچھے دوڑی، توتا ڈر کے اڑیا تے ایک تیل دا کنستر او دے نال ٹکرایا تے کنستر زمین تے ڈگا، تیل ساری دکان تے رڑ گیا، ہر چیز ہی خراب ہو گئی۔ دکان دا جدو آیا تے انہیں ویکیا توتا بیٹھا ہے، انہیں تیل روڑے، انہیں تھپڑ ماریا، او توتے دے سر دے وال جھڑ کے گنجا ہو گیا۔ توتے نو انہا غصہ لگا انہیں بولنا ہی چھڑ دیتا، وہ دے گاہک بھی گھٹ کے جڑے سارا دن گلاں توتے دیاں سنن واسطے بیٹھے رہندے سن، وہ بھی چلے گئے۔ توتا چپ کر کے عرصہ دراز گر گیا، انہیں بڑا منایا پر توتا مننے نہ بول ہی نہ۔ اچانک ایک توتا بڑا افسردہ ہو کے بیٹھا تے دکان دے سامنے ایک فقیر گزریا، منگتا گزریا، سائل گزریا، او سر تو گنجا سی، او سوالی سر تو گنجا سی۔ تے مولانا روم رحمت اللہ علیہ فرما دے توتے نے جدو گنجے نو ویکھیا تے اونوں ویکھ کے تے ہس پیا، تے ہس کے کہندا تو بھی تیل روڑیا سی، تو بھی تیل ہی روڑیا سی۔ آپ فرما دے کہ او سمجھیا کہ آ بھی میرے ورگا تے میں بھی اے دے ورگا۔ آپ فرما دے کسی دا ظاہر وے کہ آ نہ سمجھ بیٹھی کہ آ جڑا نیک پیا کم کردہ ہو سکتا ہے، میں بھی کرا تے میں بھی انج دا نیک ہو جاواں۔ آپ فرما دے نہیں نہیں اندروں نیک ہو، ظاہری طور تے نہیں۔ آپ فرما دے کدے کدے
دنیا دار بھی نیکاں ورگا بنن دی کوشش کردا ہے او بھی بھیس وٹا لیندا ہے کہ مینوں بھی لوگ ولی آکھن میرے بھی لوگ بڑے قصیدے مینوں بھی لوگ مرید مینوں میرے بنن آپ فرماتے نا انج پیریاں مریدیاں تے انج نیک نہیں ہونا فرماتے نے اندروں نیک ہو آپ ارشاد کی فرماتے نے مثال دے کے فرماتے نے نبیاں نے معجزے وکھائے تے جادوگراں جادو کیتے تے کم تے دوویں اکو جے سن فرعون تے جادوگراں نے رسی دے سپ بنائے تے موسیٰ نے اپنی سوٹی دا سپ بنایا تے کم تے ایک جیسا تے آپ فرماتے نے جنہوں روحانی بیماری ہوئے نا وہ سمجھدا وہ بھی جادوگر ہے تے وہ بھی جادوگر ہے آپ فرماتے نہیں کام دوہاں دے ایک جیسے نے پر انہاں دا جادو ہے پر نبی دا معجزہ ہے نبی دا کمال ہے گرامی قدر حضرات کتے آکے بعد عاشق ارشاد فرماتے نے اولیاء اللہ ارشاد فرماتے نے حضرت خضر علیہ السلام نے اپنے راوز نہیں کھولے آپ فرماتے نے بزرگ فرماتے نے اخفاء الاسرار من الابرار فرماتے نے راز نو رازی رکھنا یہ اللہ والیاں دا طریقہ ہے ابرار دا طریقہ ہے صوفیاء فرماتے ہیں کہ تو چاہنا ہے راز چھپیا روے کہ جڑا راز اپنے دشمنہ کلوں چھپانا اپنے دوستہ کلوں بھی چھپایا کر فرماتے ہیں سارے راز سارے نو نہیں دسی دے کہ آری بلا لوگ فرماتے ہیں جڑے محرم راز حقیقت دے اور راز حقیقت کھول دے نہیں جنہ نہیں ویکھیا او کرن گلا جنہ ویکھ لیا او بول دے نہیں حضرت خضر نے راز سینے چ رکھے کھولے نہیں کھولے ادوں جدوں ضرورت پئی تے میاں صاحب فرماتے نے جس وچ گجی رمز نہ ہوئے درد مداں دے حالوں بہتر چپ محمد بخشا سخن اجے نالوں تے میاں صاحب فرماتے نے چپ رویں تے موتی ملسن صبر کرے تے ہیرے پاگلاں والوں رولا پاویں نہ موتی نہ ہیرے فرماتے نے چپ رہنا سکھ اپنے راز اندر رکھ فرماتے نے اندر زمین دے دانا جاوے تے پھر دانا زمین دے وچ روے پھر او دے چو پودا نکلدا ہے پھر درخت بندا ہے پھر پھل لگدا ہے فرماتے نے جے تو بھی چاہنا ہے کہ تینوں پھل لگے تے پھر راز نو اندر رکھیا کر فرماتے نے سونا چاندی ہیرا لال جواہر اے او پہاڑ دی کان دے اندر رہندے نے پھر مل پیندے نے پھر مل پہندے نے تو گرامی یہ قدر حضرات یہ بات نو اگر طوالت دیئے تو بے شمار سارے نکات سن میں نو پیغام بھی ملیا اور میرا ارادہ بھی سی کہ آج جڑا حکومت پاکستان نے قانون پاس کیتا ٹرانس جینڈر یعنی کہ عورت آپریشن کروا کے تے اپنے جسم نو مرد دی طرح بنا سکتی ہے تے مرد اپنے جسم نو آپریشن کرا کے عورت دی طرح بنا سکتے عورت تے مرد دی شادی بھی تے فطری عمل مگر مرد دی تے مرد نال شادی تے عورت نال شادی یعنی کہ اپنے جسم نو تبدیل کرن دا قانون پاکستان چ پاس کرن دی کوشش کیتی گئی اسلامی نظریاتی کونسل نے انہوں اسلام دے خلاف کہہ کے ریجیکٹ کر دیتا قانون نو اسی بھی اپنے جمعۃ المبارک دی خطبے دے اندر حکومت نو اتردمندانہ اپیل بھی کرنے ہیں احتجاج بھی کرنے ہیں کہ پاکستان نو اسلامی مملکت کیا جاندے پاکستان اسلام دے نظریات دے تحت بنیا اتھے او قانون پاس کرو جڑے اسلام دے مطابق تے جڑے اسلام دے خلاف قوانین پاس کیتے جا رہے پوری امت مسلمہ یہ دے سامنے احتجاج بھی کرے گی اور نہ تے پاکستان دے اندر ایک قانون پاس ہون دیون گے تے نہ ہون گے انشاءاللہ اور جتھے تک اے مسئلہ رہا کہ کیا انسان اپنے وجود وچ تبدیلی کر سکتا ہے یا نہیں تو یاد رکھیے تبدیلی تے او وچ کری دی جڑی چیز اپنی ہوئے تے جدا مالک ہی کوئی اور ہوئے میں اکثر مثال دینا کہ آج جڑے چٹیاں داڑیاں والے بابے بیٹھے انہوں نے پوچھو جدو مائیں چرخے کت دیاں سن چرخہ ٹوٹ جانا یا خراب ہونا تے مائی نے گوانڈن نو کہنا در اپنا چرخہ دے میں 2-4 دن پونیاں کتنیاں انہیں چرخہ ادھار لینا ادھنا پونیاں کتنیاں تے انہوں نے بازار چ بیچ کے پیسے کما لینے تے گوانڈن نے کہنا میرا چرخہ ادھار لیا سی واپس کرو انہیں چرخہ واپس کر دینا پر اس چرخے دے نال جڑیاں پونیاں کتیاں وہ اپنی کمائی ہو گئی تے چرخہ ادھار سی وہ مال کا لے لیا آج جڑا میرے تے تو ہاڑے وجود تا چرخہ ہے
یہ ساڈا نہیں، یہ رب نے ادھار دیتا ہے عملاں دیاں پونیاں قتل واسطے۔ چرخے دے نال جڑیاں پونیاں عملاں دیاں قتلیاں نا، کوئی نمازاں، کوئی روزے، کوئی حج، کوئی زکاتاں، اے دے نال جڑے بدنی اعمال کرنے نے او تیری کمائی تے او پونیاں نے، تے چرخا مڑ مالکاں دا ہے تے ادھار دیتا ہے، جویں دیتا ہے مالکاں اوویں واپس لینا ہے۔ لہذا یہ چرخا ہے ہی مالکاں دا، نہ چرخا تیرا تے نہ مرضی تیری۔ چرخا بھی مالکاں دا، جسم دا چرخا مالکاں دا، مرضی بھی مالکاں دی چلنی۔ لہذا انسان اپنے جسم سے تبدیلی کر سکتا ہی نہیں۔ اللہ نے فرمایا لقد خلقنا الانسان فی احسن تقویم، فرمایا انسان نو اساں خوبصورت بنایا۔ دو اکھیاں جے تین ہوندیاں تے، نک ایک تے جے دو ہوندے تے، کان دو نے اگر ایک ہوئے تے، انگلیاں پانچ نے تو یاد ہے کسے دی چھویں انگلی اگ پوے تے عیب ہوندا ہے، تے جے چار ہوواں تے پھر بھی عیب لگدا ہے۔ اللہ نے انسان نو مکمل بنا کے بھیجا۔